التماس دعا برائے معرفت حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ ساعۃ وفی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ ارزاق طوعا و تمتعہ فیہا طویلا. یا رب صلی علی محمد و آل محمد و عجل فرجا قائم آل محمد. اے میرے رحمان رحیم اللہ الہی مجلس عزا قبول فرما. الہی ساڑھے بار میں امام علیہ السلام دا ہنی ظہور فرما. اللہ قائم دے ظہوری تاجیل فرما. الہی بقیت اللہ العظم علیہ السلام دے ظہوری تاجیل فرما. حجاب اللہ العظم علیہ السلام دا ہنی ظہور فرما. بانی مجلس میرے پیارے بھائی شہد رضا مہدی صاحب دی الہی زندگی دراز فرما. بھائی دے رزق اچ عزت اچ باخت اچ صحت اچ الہی بے بہا اضافہ فرما. پیارے بھائی کیسر عباس لک صاحب دی الہی زندگی دراز فرما. بھائی کیسر عباس نو الہی ماتمی بیٹا عطا فرما. اے سب تین گل صاحب دی الہی زندگی دراز فرما. الہی دیگر رضاداران دی زندگی دراز فرما. اتنے مولا دے عزادار مجلس تشریف فرمائے الہی سارے اندر ٹر آیا قبول فرما. الہی قدم قدم دے بدلے زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. بھائی ناظم ممبر دی بھائی ساؤنڈ والے دی لائیو والے بھائیاں دی الہی ڈیوٹی قبول فرما. الہی مجلس عزائج کی مومن بیمار ہے تو شفا عطا فرما. الہی مجلس عزائج کی مومن عزادار بے اولاد ہے تو میرے اللہ ماتمی بیٹا عطا فرما. دعا مت ویسے ساریاں توڑے استے منگدہ پیاں لیکن دعا کو وڈی منگن لگاں سارے رل کے آمین اکسو. الہی نا مومنن اس سال کربلا مولا دی زیارت نصیب. الہی نجف اشرف سامرہ کاظمین دی زیارت نصیب فرما. پہلی اور آخری دعا الہی کربلا دے وارث دے ظہوری تاجیل فرما. ایک ایسی صلوات تلاوت فرماؤں جو ساری دعاواں قبول ہو جائے. اللہ صلی اللہ. ایک ایسی صلوات تلاوت فرماؤں جو زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف ہو جائے. فرمان ہے معصومین علیہ السلام دا کہ جڑا بندہ مجلس عزائی چاہ کے کھلے دل نال بلند آواز نال اور خلوص نیت نال درود پڑے دے رزق کی کمی نہیں ہو سکتی. اللہ الحمدللہ بعد وفا ہو گیا بانیان مجلس نال ممبر پاک تے آکے مولا دے عظیم مزداران دی زیارت نصیب ہو گئی. دعا ہے کہ مالک اللہ سب در ٹر آیا قبول فرما. بڑا سونا ماشاءاللہ ماحول ہے مجلس آزاد. بڑے عقیدت والے میرے مولا دے عزادار تشریف فرماؤ. نعرہ تکبیر. نہیں جی میں خالق کے اکبر دا نام بلند ہے اور جی میں اللہ اکبر ہے. سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالہ. ہر بندہ بولے نعرہ رسالہ نعرہ حیدری. پوری ہمت نال نعرہ حیدری. ہاتھ اچھی ہوون سینے دا زور لا کے نعرہ حیدری. ہاتھ علم دی شبی بنا کے کل ایمان بے بہا نعرہ حیدری. اجازت ہے جی ذکر پاک شروع کریے. میرے بعد امام حسین علیہ السلام دے بڑے ہی بہترین مدہ ممبر کے تشریف فرمائے. میرے پیارے انکل ملک بشیر حسین سالک صاحب سید وقار حیدر شرازی صاحب بھائی کمر مالک اللہ صاحب دی زندگی دراز. صلوات ہکا پڑھ دے ہو اچھی پڑھ دے ہو. اللہم صلی اللہ. ٹھیک ہے
ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین والسلام علی سیدنا انبیاء والمرسلین برعظمت مصطفیٰ صلوات ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولیدی شانت اچھی صلوات الذی ردت لو شمس مرتين ضربات علی فی یوم الخندق افضل من عبادت سکلائن نارائے حیدری امام حسین علیہ السلام کو مستجر عظیم عطا فرما ماشاءاللہ بھی تھوڑے سنن دی کیا بات ہے بغیر کسی انتظار دے پہلی سطری میں مصائب دی پڑھتا ہوں کیونکہ فضائل جتنا پڑھیا جاوے ملک صاحب یہ تیری میری حسرت ہے تے کدی علیحدہ بے کے سوچیا ہی جڑی شام چٹر رہا سیدار حجی ہو گئے بسم اللہ تیری اپنی کسی غم میں چاہے نہ نکلے میرے مولا کمر بھائی 18 بھیراوان دی بہن سفران دی تھکی ہوئی سین انکل جی بڑی شام چٹر رہا دی ہے وہ فقط مصائب دی وجہ چٹر رہا اور جس بندے دی توجہ میرے علیہ پاس ہے میرا اللہ گواہ ہے جدو مولا دا کوئی ذاکر مصائب پڑھ رہا ہے ایتھے ممبر دے قریب ہوندی ہے توڑے 12ویں امام علیہ السلام دی کرسی سطر پہلی سمجھا لئی زندگی دا رومانی سے پہلی سطر اچ موجود ہے اس علاقے آلیا تیرے اس امام دی کرسی موجود ہوندی ہے جڑا ہون کی پردے دے ویچ پانی نہیں خون بیٹھا رہا ہائے کر چھوڑ یار مطن پاسے نال سجا دو اور مستورات دے اندر پردے دے اندر ہوندی ہے 18 بھیراواں دی بہن تشریف فرما میرا اللہ گواہ جدو مولا دا کوئی ذاکر مصائب پڑھ دے وقت رو کے میری سینہ دیئے کوئی تا میرے حسین نو روے ہائے کر چھوڑی یار مطن پاسے نال سجا دو بھی میری سین رو کے آدھی میری غریباں
چاچا میری آلی حسین رو کے آدھی میڈی غریب ہاں بی بی آدھی ہے اساں بہناں نو بھراواں دیاں لاشاں تے روون کہے نہیں سیدہ راضی ہوئے یار بسم اللہ کرم میرے مولا دے دادا ود بی بی رو کے آدھی ہے کوئی میرے عباس نو روے اس علاقے آلیا وڈے مانا نلی دیاں دھیاں نو علمہ والے عباس تے چاچا اللہ عزت دے بھی ہاتھ کھول دے سنیاز مولا ہاتھ اگر عباس علیہ السلام دی امانت ہے تیرا سجا ہاتھ یا سر تے ہوئے یا سینے تے ہوئے ایک بات دا جواب دے ایک بہن ہوئے تے بھیرا اگر دا بھی ہوئے مان ساریاں تے ہوندہ ہے نہیں دکھ لگے گا خضر بھائی او سزادار تے جڑا حاضر بھی ہویا تے او دا ہاتھ سر تے نہ آیا ایک بہن ہوئے او دے دا بھیرا ہوئے مان ساریاں تے ہوندہ ہے لیکن دا بھیرا ہوئے چونکہ ایک ایسا بھیرا ہوندہ ہے چل شیعہ نہ ہوئے جے دا ماتم نہیں آیا جے دے اتے سب تو ڈھیر مان ہوندہ ہے ماتمی نہ لگا لے میرا توڑے اتے سوال ہے تے زینب حسین دے کتنے بھیرا ہاتھ نال جواب دیو کتنے بھیران 18 بھیراواں دی بہن آئی روندے تاں ودیاں مان ساریاں تے آئی لیکن سب تو ڈھیر مان علمہ والے عباس تے آئی میرا توڑے اتے سوال ہے جداں دا محرم نو جداں عباس تو زین چھٹیوں سے اس سے لے میری سین آلی ابائیں ودھا کے آدیا عباس تو لہ گئی ہیں میں بھر جائیاں کی دے لے سیدہ راضی ہوئے یار میرے حصے دی عبادت ہو گئی واللہ با خدا مقصد روانے کوئی بندے مارن مقصد نہیں چلو راضی ہو جاوے جڑی شام چٹر رائی میں دعا مانگدا میرے اللہ تے اپنی عظمت دا واسطہ ان مومناں نو زندگی وچ ایک واری شام دا او بازار وکھا لاکھ صاحب شام دے بازار تے اگر ہائے نہ نکلی دکھ ضرور لگ سی کیڑا بازار اللہ تے اپنی عظمت دا واسطہ ان مومناں نو ایک واری شام دا او بازار وکھا جتے آلیہ بے بے کٹر دی رہی ہائے کر چھوڑ یار متن پاسے نال سجا دو جتنے شام دے زوار بیٹھی ہو تسیں گواہی دے سو میں جھولی چاہ کے دعا منگدا توڑا مہماناں شبیر دا ذاکراں سین دا زواراں دعا منگدا اللہ اس سال تینوں کربلا بھی لے جاوے اللہ اس سال تینوں نجف اشرف بھی لے جاوے لیکن زندگی وچ ایک واری اللہ تینوں شام ضرور لے جاوے کیسر بھائی مصیب دیئے صدر جس ہستے پورے مضمون دی محنت کر کے آیا ملک صاحب زاکریہ چنکل جی لفظ ہوندن کوئی پتھر نہیں ہوندے صدر اے سمجھا لئی تو گھر تیں روسیں مسلح تے روسیں اور پوری زندگی دا روان اسے صدر اچ موجود ہے جتنے شام دے زوار بیٹھی ہو یار جھولی چاہ کے دعا منگدا اللہ اس سال تنوں لے جاوے شام جدو شام چو ہو کے لگ صاحب زوار واپس آندے و دوست مومن رشتہ دار پوچھ دن زوار جی تو شام گیا ہیں سنو ایک بات دا جواب دے کیا شام دیاں او تنگ گلیاں او بازار ہونوی ہیں جی تو سجاد پھپیاں نو لے کے گزرے وہ بندہ مزاجن امیر ہے یار جڑا حاضر بھی آئی تھی دا ہاتھ سر تے نہیں آیا لکھ واری میرے مولا دی عزادار سارے دے سو سر تے ماتم دا فرسا شام دیاں او تانگ گلیاں او بازار ہونوی ہیں جتوں سجاد پھپیانوں لے کے گزریا اس علاقے آلیا میں شبیر دا ذاکرہ ممبر تے جھولی چاہ کے دعا منگدا اس سال تو جامیں شام جداں شام جامیں گل سے بتکلہ نہ ہوئے تیرے نال دھی ہوئے تیرے نال بہن ہوئے تیری کنڈ پچھے تیری بٹھڑی ماں ہوئے انہا ترائے رشتیاں نال جامیں شام تے جدو انہا ترائے رشتیاں نال تو شام دا بازار عبور کر لیا وقت تینو پوچھنا نہ پوسی تینو پتہ لگ ویسی بازار اچکی میں گزریاں علی سردار دیاں تھی ہاتھ چاہو یار اتنے ہلکے دے ماتمی بیٹھی ہو ملک چنہ لفظاں تے ہی میرے حصے دیاں مجلسہ ہوں دیاں رہی ہیں بسم اللہ کراں میرے مولا دیا واللہ با خدا میں ممبر تے ہاتھ رکھ کے پیادا میرے دل کچھ ہو رہا ہے لیکن جس مضمون دا بھائی کیسر عباس نے حکم دیتا وہ پڑھ دینا میرا پڑھ لینا سوکھا بھائی کیسر عباس تو اپنے وطن تے بے کے گھارے چ بے کے سن لینا سوکھا رل میرے نال تے آ اس امام کو پوچھئے جیڑا ہونی پردے دے وچ پانی نہیں خون بیٹھا
مصائب دی ابتدا جس بندے نو یاد ہے، میں آکھیا نا تسی پانی روندے ہو، ممبر دے قریب ہوندے تھوڑے باہر میں امام علیہ السلام دی کرسی، تسی پانی روندے ہو، اللہ دی آخری حجت مولا خون روندے، تیرا 12واں امام خون رو کے پہ فرمیندے نے میرا سلام ہے اس شام دی کم سن کہہ دین تے 12واں امام رت رو کے پہ فرمیندے نے ہو جندے کناں دے دوران دے کنڈے باندھ رہے تے دور لہ گئے، جڑی رو کے آدھی ای بابا میں سخی دی تھی آم او مانگ لویا میں دور لہ دے ماں، جڑی سین رو کے آدھی ای بابا اس دور انج لاہے میرا خون نہیں۔ سیدہ راضی ہوئے یار میں ہر عزادار دا نوکراں ایک کربلا دا منظر آغاز مجلس الحمدللہ میرے حصے دی عبادت ہو گئی۔ چاچا قسمت حسین علیہ السلام دی اس 4 سالاں دی بڑھڑی دی احمد پرسیال میں یہ سترہ کی آئی پیر دی بہنی بھئی کیسر عباس میں یہ سترہ کی آئی جو قسمت حسین علیہ السلام دی اس 4 سالاں دی بڑھڑی دی ممبر دے سامنے بزرگان چٹی داڑی آئی مسائب وچ اٹھی پائے، بزرگ منہ تے ماتم کر کے دے بیٹا اس بات دا جواب دے اے سین 4 سالاں جو بڑھڑی کیویں ہوئی ہون ماتم دی تیاری کاری یار متن پاسے نال سجاد ہوئی۔ میں نو عباس علیہ السلام دے علم دی قسم میں نو یاد ہے 2 سال پہلے دی بات ہے، میں ایک سترہ کیا ہے، میرے بعد ڈھیر سارے ذاکر ممبر تے تشریف فرمان اتھے لائیو چل دی پئی آئی ایک کاری انج لگدا ہے جو مجلس نہیں کربلا دا منظر ہے۔ میں آکھے انکل جی حسین مظلوم دیاں 2 تھیاں، ایک دی عمر 7 سالے دوجھی دی عمر 4 سالے، میں آکھیا میں دستاں اے 2 بیبیاں بڑھڑیاں کیویں ہویاں بھئی کوثر عباس میں سترہ کیا ہے بزرگ منہ تے ماتم کہتا ہے۔ میں آکھیا انکل جی جڑی سین 7 سالاں دی بڑھڑی ہے او بڑھڑی تاں ہوئی اس پیو نو ٹردا ڈٹھا، یا حسین جڑی 4 سالاں دی بڑھڑی ہے او بڑھڑی تاں ہوئی اس پیو نو کسدا ڈٹھا، سارے کرو سر تے ماتم پیو دے گاتے لگے ہاتھ جوڑ کے آ دیا نہ مار انو اکبر دے موت کھا۔ سیدہ راضی ہوئے یار تیری نسل آباد ہوئے یار، سوائے غم حسین دے دنیا دے کسے غم میں تیری ہائے نہ نکلے ہو میرے مولا دیا دے 2 اوکھیاں شاہتیں مولا دا ہر مدہ پڑھ دے، ایک امام حسین علیہ السلام دا وہ چھوٹا بیٹا، میں تیرے ایک لمحہ ضائع نہیں کیتا میں توین دی ابتدا کرتا پیا، ایک شبیر دا وہ چھوٹا بیٹا بھی ہے جڑا سن کے ہائے کرسی جنہوں ایک دیں وچ مسلمانہ ترائیاری کٹھا ہے، ایک او حسین دی زخمی تھی جیکو مسلمانہ شام تائیں مارے ہاں پورے مضمون سب تو زیادہ درد لیے سترے اس علاقے آلے روندے تاں ودیا انہاں 2 بچیاں دی ماں ہے کہ تاریخہ دیئے جڑی سین واقعہ کربلا تو بعد نہ چھانتے بیٹھی ادب دی دھرتی ہے میں جتنا پڑھساں ادب نال پڑھساں حوصلے نال پڑھتا کھلوتا جڑی سین واقعہ کربلا تو بعد نہ چھانتے بیٹھی نہ ٹھڈا پانی پیتا دھوپتے بویا علی اصغر دی ماں چچا صحبے کتابہ دے شام دے راتے 2 قبراں بناویا اصغر دی ماں جیدہ ہاتھ آزاد ہے یار او دا ہاتھ سیر تے آسی ایک کو تے لکھیا اصغر ہاتھ چاہو نا یار جتنے ہلکے دے ماتمی بیٹھی ہو دوجی ہوتے لکھیا سکینہ انہوں 2 قبران دے درمیان جڑی جھا بچ جاویا او دے ہوتے لکھیا حسین حسین لکھ کے تے رو کے آکیا مولا تیرے سوہنے اکبر دے ارمان سر تے ماتم دا پروسا یار زہرا جائیاں دی حسرت مولا تیرے اصغر دے ارمان تیرے اوسو بطریجے دے ارمان جڑا جیندہ ہائی تے لاش ہوتے گھوڑے بھاج گئے او بندہ شیعہ کوئی نہیں جدا ماتم نہیں آیا رو کے تے کربلا لے پاسے اصغر دی ماں منہ کر کے آکھیا مولا زینب دی چادر دے وڈے ارمان او جڑی شام غریباں حرام زادے ہاتھ نال نہیں نیز نال لوٹ لئے زینب آدیا یا باستوں لہ گئی ہیں بھینا دے وال کھلے ہوئے سیدہ راضی ہوئے یار سیدہ راضی ہوئے میں ہر عزادار دا نوکر قسمت حسین دی تے قسمت حسین علیہ السلام دی اس 4 سالان دی گھڑی تھی ختم ہو گئی انتظار مٹیاں تے رومن والے عزادارو بزرگاں دی ایک سطر زبان تے آ گئی ہے زندگی دا کوئی پتہ نہیں اس علاقے آلے بزرگ پڑھ دی ہوں دی آن تھی ملن گئی کربلا دے میدان
پیو ملن گیا شام دے زندان وچ بزرگ پڑھ دی ہوندے ان قسمت دی بات ہے جداں دھی ملن گئی پیو دی موک گئی اجے بھی ماتم نہیں آیا تے جداں پیو دھی نو ملن گیا تے شام دے زندان وچ دھی دی موک گیا سیدہ راضی سر تے ماتم او بندہ کر دے جس بندے نو علی حسین دا زخمی سر یاد اس علاقے والے آ جے سجاد علیہ السلام دے انج کڑیاں والے ہتھاں تے بھئی کوثر عباس بابے دا کٹی ہویا سر آیا خدا جانے کی جی منظر اسی رات ودھی سجاد دی عقل مار کے تیرے چوتھے امام نے فرمایا باقر لال بیٹا ذرا دادے دے منہ تو رومال ہٹا آئے میرا اللہ پتہ نہیں چند بندے یار کس خیال جو بیٹھے اس علاقے والے انکل جی باقر رومال ہٹایا جی میں سجاد ویکھیا گلے تے زربان شام لوگوں تو وین دی ابتدا کرا گلے تے زربان اے زلفاں شبیر علیہ السلام دی ترٹی ہویاں تانوں ساریاں نو پتہ یار قدیمی مولا دے زادار تشریف فرماؤ حسین علیہ السلام ماں نو پیارا کتنا ہے صاحب کتابہ دے جے حسین علیہ السلام دا ایک وال ترٹ پویا ماں سارا سارا دیں بے کے روندی آئے ماما بہنہ نو نال رلا کے اسی روندے تاں ودے آئے زلفاں حسین دیاں ترٹ گئیاں مرحبا مرحبا لفظ ہوندن یار کوئی پتھر نہیں ہوندے نوکری ہوں گا پہلے وین تے اگر رومنا سی پورا مجمع دے سی سر تے ماتم دا پرسا سلا کیا لیا میرا اللہ گواہ سینے تے ماتم کرنا شبیر دی سنت ہے سر تے ماتم کرنا علی حسین دی سنت ہے تے میں ممبر تے ہاتھ رکھ کے پیادا روندے تاں ودے آئے جتنا شبیر دا سینہ زخمی آئے اتنا زینب دا سارا زخمی آئے ہونا ہاتھ چاہو یار جتنے ہلکے دے مات میں بیٹھے ہو شام دے بازار ہے جی میں پتھر لگ دیا نا زینب سر جھکاویا حرام زادہ نیسے نال سر چاہ کے آدھا ہون دس تیرا عباس کن گیا اس سے لے زینب آدھی آئی بہن عباس دیاں عباس تو بعد میں اجڑ گئی ہاں ہاں جنہ تیرے واسی چاہے نہ میرے واسی چاہے ہائے سارے اندے واسی چاہے تھوڑا ساتھ دے بھئی اللہ عزت دے بھی تھوڑا آواز کھولی کو کھول میں وین دی ابتدا کر رہا جی میں سجاد ویکیا گلے تے زربان اے زلفاں شبیر دیاں ترٹیوں اے آبرو مولا دے کٹے ہوئے اے چہرہ حسین دا زخمی رخسار مولا دے زخمی ماتم نہیں آیا امام دے لب زخمی دندان مبارک شہید رنہ سجا سید پہلا وین کر کے آدھے بابا اکھاں کھول میں کچھ شام کھا گئی سجاد اگلا وین کر کے آدھے بابا کس ویلے سلا کر لیا وے سجاد جانے تے شام سجاد آدھے بابا مینو تیری قسم کربلا بھج دے گھوڑے تو لہنا سوکھا بابا زینب جے ایمانال کدیوں اس بازار کدیوں اس بازار سجادہ دے بابا شام دے بازار شراب چل دے پیا آلیہ دے سر تے چادر کوئی نہیں یا حسین سجادہ دے بابا شام دے بازار شرابیاں دا رش ودھیا سجادہ دے بابا مینو تیری قسم بازار ایک ایسا موڑ آیا بابا بازار زینب مٹی تے ڈھان پیا سارے کرو سر تے ماتا سجادہ دے بابا جے ویلے بازار زینب جھن دیا لوگ تاڑیاں مار کے ہس دیا بابا بازار پونا میل آلیا اے جو ٹورے جی میں تو ساک پر دلاش ہر موڑ تے آدھی آئی عباس پھرا یدا راضی ہوئے یا شام علی سین راضی ہوئے زندگی دا کوئی پتہ نہیں لکھ لکھ واری لکھ سے میں محرہ لوین کر دے دا اس علاقے آلیا جی شبیر اکھاں کھولیاں کڑی الجوان پوتر دی دہڑی چٹی نظر آئی امام نے فرمایا ہے سجاد بیٹا جوانی چبٹھڑا ہو گیا
سجادہ دے ہاں بابا کربلا دا میدانا بابا جڑے اکبر دا گھوڑا جاوے تسا نال ٹپیاں تے بھجدے آوے بابا پل وچ تواڈی دہڑی دا رنگ تبدیل ہو گیا سیدہ دے ہاں سجاد میری مجبوری میں اکبر دے ہاں چھٹے سا کٹھیا ہوئے جوانوں نے زیدہ نایا سجاد دی رات ود گئی ہے سار نوحان اللہ کے سجادہ دے بابا تو سانے سا کٹھیا ڈٹھے ماں ڈر دے بے غیرتاں وچا سارے ماتم کرو گئیے دہڑے رنگا بدلا ہے ڈٹھے ویر دکھاتے سیدہ راضی ہو گئی میں ہر عزادار دا نوکر انج نہیں جی میں تواڈی اس پوری پٹی تے چاچا بہن بھیرا دی عطا ہے زندگی دا پتہ کوئی نہیں جتنے دھیاں دے پہ کے بیٹھے ہو بالخصوص اے اگلے بہن تواڈے اسے دینا کیسر بھائی جی میں مسومانو بابے دا کٹی ہویا سر ملیا سر نوحان اللہ کے بی بی پہلا بہن کر کے آدھی بابا ایک واری اکاں کھو جائیں توانو ماریا اس پورے راہ سجاد نو بڑا باریا اگلا بہن کر کے آدھی بابا 10 محرم دی رات بابا تساں فرمایا مسوما پھپھیانو تنگ نہ کرے رو کے آدھی بابا بہنا کولوں پوچھ لے مسلمانہ جتھے ماریا میں کوئی شکایت نہیں کہتے ماتم کر کے آدھی بابا ایک واری اکھاں کھول رخسار گوا ہے ندھی تیری دے جڑے شام ازلا مقام میرے دور لہل جڑا ہلکے دا ماتمی ہاتھ چاہو جڑا ماتمی ہاتھ چاہوے زندگی دا پتہ کوئی نہیں جڑا شبیر دا عزادار ایک واری ہاتھ چاہوے یا ایو ہاتھ سر تے رکھ جڑا ہاتھ چاہیا اتنو وسطہ حسین دا ایو ہاتھ سر تے رکھا اگلا وین کر کے بی بی آدھے بابا اتنا دسا بابا پھرامان دی جاگیر ہوئے مان کنوں دا حسین دے سکینہ پھرامان دی جاگیر ہوئے مان بھینا نو ڈھیر ہوتا ہے تیرا ماتم آیا ہے مٹی اٹھے جان پئیے ماتم کر کے آدھے سن بابا اہلی اکبر دے جاگیر دے ویچ سر دا پرسا میں کوش مار تماچے مارے میں تواڈے لاش یارے تک کربلا دا منظرے ہر عزادار دے شیر تھے ماتم دا پروسا بھائی کیسر عباس جس وین دا تسی حکم کیتا ہے میں اوہ پڑھ دیندہ بات سارے دے شیر تھے ماتم دا پروسا ملک دی دعا فرمائے سو اس علاقے آلیا شام دے زندان اچھ میری سین دا روح پرواز ہو گیا بزرگ پڑھ دے ہوں دے آن منظر کیڑا بنے ہیں سجاد بہن دا جنازہ چایا بزرگ پڑھ دے ہوں دے آن کڑیاں لے ہتھاں تے رسیاں لے بہن دا جنازہ کھٹی کھٹائی قبر زہر ہوئے سجاد بہن نو قبر دفنایا زینب آدھی سجاد بہن نو کیویں دفنایا سیدہ دے اماں جیویں قید رہائے انہیں دفن کیتی ہے ماں زنجیر لہا نہیں سگیا اے شام دے نگرے